السلام علیکم، گڈ مارننگ سوہنیو، گڈ مارننگ۔ تے نال ہی تہانوں ساریاں نوں نواں سال بہت بہت مبارک۔ نویں سال دیاں بہت بہت مبارکباداں تہانوں ساریاں نوں۔ اللہ کرے ایہہ سال ساریاں واسطے خوشیاں لے کے آوے تے جیہڑا ہے نا، محبتاں دا پیغام لے کے آوے، اک دنیا وچ نا محبت پھیلے اور امن دا پیغام جیہڑا وے، محبت اور امن دا پیغام پھیلے اور ایہہ جیہڑا جنگ و جدل اور جیہڑا دشمنیاں اور جیہڑا نفرتاں نیں نا، ایہہ اللہ پاک ختم کر دوے۔ تے لو جی، رات نوں ایتھے ساڈا تے علاقہ ایسا ہی ہے کہ تسی دیکھدے ہو کہ ایتھے بڑا اچھا جیہڑا نا فائر ورکس ہوندا ہے نا پورے شہر دا، تے سانوں نظر آندا وے ایتھوں۔ پر ایہہ وے کہ کل تے یو کے وچ ایسا قدرت نے کمال دکھایا کہ بڑی بڑی ساری تقریبات کینسل ہو گئیاں۔ کل پورا دن مسلسل بارش سی، انی بارش اور ہوا، ہوا تے اج وی ہیگی ہے، لیکن پورا دن رات تک جیہڑا نا انی بارش ہو رہی سی کہ فائر ورکس نہیں ہو سکیا اور بہت ساری تقریبات جیہڑیاں نیں نا ملتوی ہو گئیاں۔ تے باہر خاصی ٹھنڈ پئی لگدی ہے بھئی، بہت سردی ہے۔ اسی باقی گل اندر جا کے کرنے آں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ باہر ہوا دا وی بہت شور ہے اور ٹھنڈک وی بہت زیادہ وے۔ تے بس بھئی انی سردی لگی مینوں تے کپکپی چھڑ گئی۔ بس تہانوں باہر دا منظر ہی دکھانا سی تے اسی ایتھے بیٹھ کے گل کرنے آں۔ فیر اسی تھوڑا بہت جیہڑا اپنا کم کاج نپٹانا وی، اوہ نپٹاواں گے تے اسی کجھ کھان پکان دا سلسلہ شروع کراں گے۔ کل انی سردی رہی پورا دن کہ بس بے شمار سردی سی اور رات بھر وی ٹیمپریچر جیہڑا خاصا ڈاؤن رہیا، -3، -4 ہونا سی۔ پر ایہہ وے کہ جیہڑا نیو ایئر دی تقریبات سن، اوہ تسی خبراں چ وی سنیا ہونا ہے کہ اوہ کافی علاقیاں چ کینسل ہو گئیاں، کیونکہ بہت زیادہ ویدر ایسا سی کہ بس فیر اوہناں نے اوہ کر دتا کہ بھئی نہیں، اسی ہن نہیں کر رہے، لوکاں نوں تکلیف ہوئے گی۔ اور اکا دکا راتی لوکاں نے کوشش کیتی، لیکن بارش دی وجہ نال اوہ فائر ورکس ہو ہی نہیں سکیا۔ ٹھس نال ہی ٹھس ہو جاندا سی تے اوہ جیہڑا ماجا ٹھس ہو جاندا، جیویں ماجا ٹھس ہوندا تے ایہہ راتی فائر ورکس وی ٹھس ہو گیا تے کوئی نہیں ہو سکیا۔ تے چلو جی، کوئی گل نہیں، ویدر دے حساب نال جو فیر اوہ کرنا ہی پیندا وے۔ تے لوکاں نے خیر بڑیاں تیاریاں کیتیاں ہوئیاں سن نیو ایئر دے حوالے دے نال، بڑے بڑے لوکاں دے پلان ہوندے نیں۔ اسی تے خیر گھروں ہی بیٹھ کے کھڑکی وچوں دیکھنا سی، پر لوک تے سفر کر کے، کوئی کتے گیا ہویا سی، کوئی لندن پہنچیا ہویا سی، ہوٹلاں وچ ٹھہرے سن، کیونکہ چھٹیاں وی چل رہیاں نیں نا، تاں بہت زیادہ لوکاں نے تیاری کیتی ہوئی سی، اوہ حساب نال بڑا اوہناں نوں مایوسی ہو گئی۔ بہرحال زندگی دے نال ایہہ ساریاں چیزاں چلدیاں رہندیاں نیں، کبھی اونچ نیچ، خوشی غم چلدا رہندا ہے۔ تے نواں سال اللہ پاک ساریاں واسطے خوشیاں لے کے آوے تے اللہ پاک ساریاں نوں، عام طور تے تسی دیکھو تے نویں سال چ بدلدا کی ہے؟ کجھ وی نہیں بدلدا سوائے ہندسے دے۔ میں تے کل وی اس طرح ہی بیٹھی گلاں تہاڈے نال وی کرنی ساں سٹینڈ تے لا کے، میں اج وی اس طرح ہی کر رہی ہاں تے میں کل وی اس طرح ہی کرنا۔ تے اسی طرح ہی عورتاں نے وی ہانڈیاں روٹیاں کرنیاں نیں، بندیاں نے اپنے روزگار دے سلسلیاں چ جانا ہے، بچیاں نے پڑھن واسطے جانا وے۔ کوئی خاص کسے دی لائف تے فرق تے نہیں پیندا، لیکن بہرحال اک امید ہوندی ہے۔ اللہ تعالیٰ وی کہندا ہے کہ میرے کو گمان اچھا کرو۔ تے اوہ فیر اس طرح لوک لا لیندے نیں کہ بھئی نواں سال جیہڑا وے خوشیاں لے کے آوے، دعا تے سب دی ایہی ہوندی ہے۔ اور دوسرا وے کہ نواں سال اس حوالے دے نال اوہ جیہڑا ہو جاندا وے کہ کسے دی شادی ہوئی ہے، اوہنوں اس حساب نال سن یاد رہے گا بھئی اس سن چ میری شادی ہوئی سی، کسے نے گریجویشن کیتی ہے، کسے نوں جاب ملی ہے، کسے بچے دا ایڈمیشن ہویا وے، کوئی بلڈنگ بنی ہے، اس حوالیاں نال تے ظاہر ہے فیر اوہ اک رکھدا وے۔ لیکن عام روزمرہ زندگی وچ کوئی نویں سال دا کوئی اینا خاص فرق نہیں پیندا۔ اوہی جیہڑا نا سب کجھ کردے رہنا وے تسی، ہانڈیاں روٹیاں تے باقی ہر کم روٹین دا۔ تے چلو جی، فیر وی دعاواں نیں ساریاں واسطے کہ اللہ پاک ساریاں نوں خوشیاں عطا کرے اور کی کہندے، جنہاں جنہاں دی اج برتھ ڈے وے، اوہناں نوں بڑی مبارکباد۔ عظمیٰ، میں کل بیٹھی ساں، مینوں تے کل وی احساس ہی نہیں ہویا کہ اج آخری دن ہے۔ میں بڑا خطاب کر رہی سی، میں سمجھ رہی سی کل 30 تاریخ ہے۔ تے اوہ مینوں فیر بعد چ پتا چلیا کہ اوئے ہوئے، اج تے نیو ایئر نائٹ اے۔ اوئے ہوئے، مینوں سمجھ ای نہیں لگی، کیونکہ گھر بیٹھے سانوں اینا احساس ای نہیں ہوندا بعض دفعہ ڈیٹ the. تے اس طرح عظمیٰ نوں وی مبارکباد اوہناں دے بیٹے دی برتھ ڈے، اور جنہاں جنہاں دی وی برتھ ڈے وے، اوہناں نوں بہت مبارکباد۔ اور دوسرا ایہہ وے کہ ارنا دی بیٹی دی اج شادی اے، 1 جنوری اے، اسی اوہناں نوں مبارکباد پیش کرنے آں اور اوہ بچی لئی دعاگو آں۔ تے چلو جی، اسی آ جانے آں تہاڈے کمنٹس دی طرف جلدی جلدی، چھیتی چھیتی ویہڑے دا گیڑا لا لئیے، اسی ویہڑے وچ پہنچ جائیے چھیتی نال۔ اچھا جی۔ دے دے گیڑا، دے دے گیڑا۔ تے ناہید محمود کہندے پئے نیں، السلام علیکم باجی، دہی پھلکیاں تے بہت ہی خوبصورت، نہایت خوبصورت گیت۔ واہ جی واہ، نیا سال ساریاں نوں مبارک تے اللہ پاک ساریاں نوں خوشیاں، ساریاں دی زندگی چ خوشیاں بھر دیوے۔ بہت شکریہ ناہید، تہانوں دہی پھلکیاں چنگیاں لگیاں تے گیت وی چنگا لگیا۔ تے بہت شکریہ تہاڈی محبتاں دا، ساریاں نوں مبارکباد دتی اے ناہید نے۔ عظمیٰ کہندے پئے نیں، ہائے نی ماں، ماں دا جیہڑا کل میرا خیال اوہ سانگ دے کہ اج دی گھڑی ڈولی رکھ میری ماں۔ عظمیٰ رو پئے نیں۔ تو عظمیٰ کہندے پئے نیں، ہمارے بچپن میں بچوں کے دو ہی فنکشن ہوتے تھے، یا ختنے یا عقیقے، جس پر سب کو بلایا جاتا تھا۔ اب یہ دونوں فنکشن تقریباً ختم ہو گئے ہیں۔ آپ کا بہت بہت شکریہ، جزاک اللہ، کہ بیٹے کے لیے دعاؤں میں یاد رکھا آپ نے۔ اللہ تعالیٰ تہاڈے سارے بیٹیاں دے نصیب اچھے کرے اور ایہناں دی بیٹی دا وی نصیب اچھا کرے اور ساریاں نوں اللہ خوشیاں دیوے۔ تے اللہ پاک اس سال بشرطِ زندگی اپنی سالگرہ منا لیں گے انشاءاللہ۔ بالکل جی، بہت اللہ تعالیٰ کو امید اچھی رکھنی چاہیدی اے۔ تے اوہناں نے بڑیاں تعریفاں کیتیاں نیں، بھئی سگھڑ باجی تے ایہہ باجی تے فلانی باجی۔ تے اوہناں نے نال ایہہ وی لکھیا وے کہ پہلے کجھ وڈیاں نوں کجھ وڈے کہہ دیندے سن، بچے پلٹ کے جواب نہیں دیندے سن۔ تے اسے طرح اوہناں نے کہیا کہ میری اک دوست دی بیٹی ہاؤس جاب کر رہی اے تے اک دن ماں بیٹی چ بحث ہو رہی سی تے میں اوہنوں اچھا خاصا لیکچر دتا۔ حالانکہ میں ڈرنی پئی ساں کہ بچی کتوں کہہ نہ دیوے کہ بھئی تسی مینوں کیوں پئے کہندے او۔ تے پر مینوں بڑی خوشی ہوئی کہ بچی نے کہیا کہ کوئی گل نہیں آنٹی، کوئی گل نہیں۔ کہ میں معذرت کیتی کہ میں بیٹا تہانوں کجھ زیادہ ہی سمجھا گئی۔ اوہناں نے کہیا کوئی ایسی گل نہیں اے، تہاڈے چ ماما چ کوئی فرق نہیں اے۔ تے بڑا اج کل دے پیرنٹس سمجھدے نیں کہ مہنگے مہنگے اسی سکولاں چ داخل کرا دتا وے، اسی مہنگے مہنگے کپڑے بچیاں نوں پوا دینے آں تے سمجھنے آں کہ بس بھئی فرض ادا ہو گیا۔ تے تربیت دے حوالے دے نال شروع دے اوہناں نے کہیا جیہڑے 7 سال جیہڑے ہوندے نیں، بڑے اہم ہوندے نیں۔ تے بالکل تسی ٹھیک آکھیا عظمیٰ کہ جیہڑا بڑیاں نوں جواب تے دتا ہی نہیں جاندا سی، چاہے اوہ جو مرضی کہہ لیندے سن، پلٹ کے کوئی بچہ اوہناں نوں جواب نہیں دیندا سی، خواہ ماں باپ نیں، خواہ کوئی ہور رشتہ وے، خواہ کوئی محلے دار اے، جو بڑیاں نے کہہ دتا، اوہی جیہڑا نا گل جیہڑی اے منی جاندی سی، سر جھکا لیا جاندا سی، خاموشی اختیار کیتی جاندی سی۔ اینا بڑیاں دا ادب اور لحاظ ہوندا سی۔ اج کل میں اکثر جگہ دیکھیا، بچے فوراً ترکی بترکی جواب دے دیندے نیں کہ نہیں بھئی اسی نہیں ایہہ کر رہے، تسی کون ہوندے او، اسی اس طرح نہیں کر رہے۔ مطلب کہ کوئی اس طرح گل نہیں رہی اے، فوری طور تے بچے اگوں جواب دے دیندے نیں۔ بہت ماحول دا فرق آ گیا وے۔ تے باقی تسی جیہڑا لکھیا کہ دوست دی بیٹی دے حوالے دے نال کہ بھئی اوہ تربیت دی، ایہی تے تربیت دی ہوندی اے کہ دیکھو بچی نے جواب نہیں تہانوں دتا۔ بڑے اگر تہانوں کوئی گل سمجھا رہے ہوندے نیں تے میرا خیال تہاڈی بہتری لئی سمجھا رہے ہوندے نیں۔ سانوں وی ساڈے بڑے جدوں کوئی گل سمجھاندے سن، ساڈی بہتری لئی سمجھاندے سن۔ کدی وی اس طرح نہیں ہویا کہ کوئی بڑا بندہ کسے چھوٹے نوں کوئی غلط گل سمجھائے گا۔ اوہ ہمیشہ اچھی گل اپنے ولوں، چاہے عمر چ بہت چھوٹا وے، چاہے گھٹ چھوٹا وے، لیکن بڑا ہمیشہ اچھی ہی گل سکھائے گا۔ اوہ کیونکہ، کی کہندے، اوہدی تجربہ جیہڑا وے اوہدے نالوں زیادہ ہوندا وے، تے اچھی گل ہی ہمیشہ بچیاں نوں سکھائی جاندی اے یا اپنے توں چھوٹیاں نوں سکھائی جاندی اے۔ لیکن ایہہ وے کہ اج کل جیہڑا وے اوہ لوک جیہڑے نیں نا، مشورہ یا اس طرح دا کوئی سمجھانا یا کوئی ایسی گل پسند نہیں کردے نیں۔ تو اج کل جیہڑا نا کجھ رنگ ڈھنگ زمانے دے ہور ہو گئے نیں۔ ہن لوک جیہڑے نیں پسند نہیں کردے کوئی ساڈی زندگی چ دخل دیوے، کوئی سانوں کوئی گل کہوے۔ تو ہن نہ کون اے سانوں کہن والا، اس طرح دی بہت چیزاں آ گئیاں نیں۔ تے بالکل ٹھیک اے کہ مہنگے ملبوسات، مہنگے سکول، مہنگے اوہ تربیت نہیں کر سکدے جو تربیت پیرنٹس گھر وچ بچیاں دی کردے نیں، اوہناں نوں لے کے چلدے نیں، اوہ تربیت جیہڑی اوہ ہوندی اے تربیت۔ تعلیم اور تربیت دو الگ الگ چیزاں نیں۔ تے بھئی بہت شکریہ عظمیٰ، تسی بڑی تفصیل دے نال لکھیا تے ایہہ گل بڑی چنگی لکھی کہ دو ای فنکشن ہوندے سن، اک ختنے تے اک عقیقہ۔ تے ختنے تے بھئی اس طرح ہوندے سن کہ بچے نوں کہندے، زیادہ تر تے چھوٹے بچیاں دے ہو جاندے ہوندے سن کہ بہت چھوٹا بچہ پیدا ہوندے ای دوسرے دن اوہدے ختنے ہو جاندے سن۔ تے نال ای عقیقہ اس طرح ہوندا سی، زیادہ تر لوک جیہڑا عقیقہ کر دیندے سن اور بس گوشت اس طرح ونڈ دتا جاندا سی گھراں وچ۔ تے گھر وچ جیہڑے کوئی مہمان، کوئی جیہڑے قریبی کوئی ہوندا سی، اوہ سالن پکا کے لوک روٹی کھا لیندے سن، لیکن زیادہ تر کچا ونڈ، بہت کسے نے کیتا تے چلو پکا کے کر لیا تے ساریاں نوں کھانا کھلا دتا۔ تے ختنے تے بھئی اوئے ہوئے ہوئے، بچہ چڑی دیکھن لگدا سی، اوہنوں کہندے سن، "او چڑی دیکھ۔" بچہ ایسا چڑی دیکھدا سی تے نال ای بھئی کم تمام ہو جاندا سی، بس اک چیک پیندی سی، سریلی جیہی چیک آندی سی تے نال ای بھئی کم تمام ہو جاندا سی۔ تے بڑا زیادہ تر جیہڑے بچے 2 سال the age چ، جنہاں دے تھوڑی بڑی ایج which کراندے سن، کوئی بچہ بیمار ہو جاندا سی یا کچھ ایسے ہوندے سن، تے فیر اوہنوں تھوڑا لیٹ کردے سن، ورنہ پیدا ہوندے ای بچے دے فوری طور تے ختنیاں دا ہو جاندا سی۔ تے عقیقہ، ختنے ایہہ بہت ہو جاندے ہوندے سن۔ لیکن ایہی چیزاں ہوندیاں سن۔ ہن تے اوہ کدی واقعی سنیاں ای نہیں نیں کہ ختنے تے خیر ہوندے نیں، ایسی گل نہیں اے کہ ختنے تے ہوندے نیں، لیکن اوہ سسٹم ختم ہو گیا۔ ہن ہاسپٹلز چ لوک جاندے نیں، ڈاکٹر اپنے طریقے نال کردے نیں۔ ہن اک نویاں تے نویں پوالیاں چ لوک پے گئے نیں، پہلے ورگے سادے سادے زمانے نہیں نیں۔ تے عظمیٰ کہندے پئے نیں بھئی ایتھے وی ٹھنڈی ترین، گڈ مارننگ۔ بھئی ساڈے وچ ٹھنڈ کافی اے تے قلفہ پیا جمدا پیا وے ساڈا۔ تے قلفی، لوکاں دی قلفی جمدی اے، عظمیٰ دا قلفہ پیا جمدا وے۔ تے لو بھئی، ایہہ وی قلفی تے قلفہ وی اک بڑا، قلفہ وی آیا سی اک جیہڑا نا اوہ، کیہڑا قلفہ سی، اوہ وی بڑا مشہور ہویا سی کھان وچ نا۔ تے اوہ تسی صحیح کہیا، قلفہ پیا جمدا وے۔ تے ہرپریت نے وی لکھیا کہ دال چنا جیہڑی اے بڑی اچھی ریسپی اے، تے پھلکیاں دے حوالے نال وی اوہناں نے لکھیا کہ بڑی چنگی ریسپی اے، ٹرائی کراں گے۔ تے اوہناں نے کہیا، "ہیلو، گڈ مارننگ آنٹی، تے how are you?" تے اوہناں نے خیریت وی پچھی اے تے بہت اوہناں نے پسند کیتا وے اوہناں زمانیاں نوں۔ تے نیو ایئر دی وی ہرپریت نے مبارکباد دتی اے ساریاں نوں، تے اوہناں نے کہیا سی کہ کہندے نیں گڈ ہیلتھ رہوے تہاڈی، تے نال اوہناں نے بڑیاں وشز کیتیاں نیں۔ تے بہت شکریہ ہرپریت تہاڈیاں محبتاں دا کہ تسی کی کہندے نیں اس طرح ساڈے ویہڑے چ آندے او اور اینا اچھا تسی کمنٹ کردے او۔ تے باقی اک کمنٹ آیا، ہیلو، تے شبیر حسین صاحب کہندے نیں، میرے طرفوں سارے ویہڑے آلیاں نوں نویں سال دیاں شبھ کامناواں۔ تے ہن میں سال بعد ای کمنٹ کرنا جے، رب راکھا۔ تے تسی، میں ہن اک ریل دیکھ رہی ساں، اوہدے وچ کہہ رہے سن کہ بھئی ہن میں جیہڑا وے نا، کی کہندے نیں، ایہہ نہ سمجھیو 25 سال، ایہہ جیہڑا 25 شروع ہو رہیا وے، ایہہ بہتے دن رہے گا، ایہہ اک سال ای رہنا وے۔ تے بڑے مزیدار تسی کمنٹ کیتا کہ سال بعد کمنٹ کرنا۔ تے بالکل جی، سال اسی ستے آں تے سال بعد اٹھے آں اسی، تے سال بعد تہاڈا کمنٹ آنا وے۔ بڑی دلچسپ چیزاں ہن سال دے حوالے نال ساڈے سامنے آندیاں جان گیاں۔ بہت شکریہ شبیر حسین صاحب۔ تے اوہ کہندے پئے نیں، السلام علیکم۔ وعلیکم السلام۔ تے عظمیٰ آپی دے بیٹے نوں جنم دن دیاں ودھائیاں۔ تے تسی ایہہ جیہڑا کنٹینر دوبارہ استعمال کردے او، ایہہ چنگی گل اے۔ لگے رہو منا بھائی۔ تے بھئی اسی تے لگے ہوئے آں منا بھائی، ایہدے وچ تے کوئی شک و شبے والی گنجائش ای ہے نہیں۔ تے تسی، اوہناں نے کہیا کہ بھاویں 2 گھنٹے دا ولاگ جیہڑا نا اپلوڈ کرو، مینوں کیوں تسی کردے او؟ میں تے ماڑا ماتڑ بندہ واں، تہانوں میں ساریاں نوں لسا بندہ لبھیا ہویا واں۔ جیہنے کوئی گل کرنی ہوندی اے، تسی میرے تے لا دیندے او۔ تے بھئی بھاویں جنے مرضی کرو، مینوں کوئی مسئلہ نہیں جے تہاڈا، کی کہندے نیں، جنا مرضی تسی لمبا ولاگ کرو تے مینوں کوئی مسئلہ نہیں۔ تسی سارے لسے جیہے بندے دے اپر پا دیندے او تسی کہ ایہہ ساریاں گلاں۔ اوس زمانے کہیا سی نا کہ شبیر حسین صاحب دے کہن تے، تے شبیر حسین صاحب، ایہی تے ساڈے ویہڑے دی خوبی اے کہ اسی آپس چ سارے دوست مل بیٹھنے وی آں تے اسی گل بات وی کرنے آں تے اسی، کی کہندے نیں، اک دوسرے نال گپ شپ کرنے آں، مذاق کرنے آں۔ ایہی تے ساڈی خوبصورتی اے ساڈے ویہڑے دی۔ تے بہرحال تسی برا نہ منائیو، برا نہ منانا وا میری گل دا، تے گل دا برا نہ منائیو بھئی، آندے رہیو، سال بعد آؤ پر ساڈے ویہڑے چ آئیو ضرور۔ ویسے 1 سال ہو گیا شبیر حسین صاحب، تہاڈا کمنٹ نہیں آیا۔ اج 1 سال بعد تہاڈا کمنٹ آ جانا چاہیدا اے۔ تے چلو جی ٹھیک اے، بہت شکریہ جی تہاڈیاں محبتاں دا۔ اوہناں نے کہیا بئی میں ای تہانوں لسا بندہ لبھیا واں، جیویں نواز شریف کہندے نیں نا، ایہہ وی میرے تے ای پا دیو، تے تسیں وی اوہی گل پئے کردے او۔ تے بہت شکریہ جی تہاڈیاں محبتاں دا شبیر حسین صاحب۔ تسیں کی کہندے نیں، تے نال آیا وے صولت حسین نے جیہڑا بڑا پیار بھیجیا وے۔ تے انیلا کہہ رہے نیں کہ بہت صحیح بات کی میری بہن نے کہ اج کل ایہہ کہندے نیں کہ میری مرضی۔ ایہہ جیہڑی مرضی جیہڑی اے نا، ایہہ ساڈے ساریاں دے جوڑاں وچ بیٹھ گئی اے کہ ہر بندہ کہندا بئی میری مرضی، میں جو چاہواں میں کراں، کہ اوہ کہندا کہ میری مرضی۔ حالانکہ مرضی تہاڈی اس حساب نال کچھ وی نہیں ہوندی سی۔ اج دے زمانے دے حساب نال دیکھو، اج تے لوک ایہی علی الاعلان کہندے نیں ساڈی مرضی، لیکن پہلے زمانے وچ تہاڈی مرضی کچھ نہیں ہوندی سی۔ جدوں تسیں پیرنٹس دے گھر رہ رہے ہوندے سو، اودوں پیرنٹس دی مرضی چلدی سی۔ اوہ تہانوں کی کھوا رہے نیں، کی پوا رہے نیں، کتھے لے کے جا رہے نیں، کس چیز دی تہانوں اجازت اے، کہ جو اوہ پیرنٹس دی مرضی ہوندی سی، اپنی کوئی مرضی نہیں ہوندی سی۔ فیر بچیاں دی ایسی ٹریننگ کر دتی جاندی سی، اگلے گھر فیر جدوں جاندیاں سن بچیاں، فیر سسرال والیاں دی مرضی چلدی ہوندی سی۔ جو اوہ کردے سن، فیر اوہ بچی اس گھر وچ کردی سی۔ فیر آہستہ آہستہ مراحل طے کردے کردے فیر اوہ کسے سٹیج تے پہنچدی سی۔ لیکن ایہہ وے کہ مرضیاں والے زمانے نہیں سن، نہ تسیں ماں باپ نال بے اجازت کردے سو، کیونکہ ماں باپ بہت پیار کردے سن، لیکن بڑا سٹرکٹ ہوندے سن کہ اس معاملے چ کہ بچے دی بے جا خواہشاں اسیں نہیں پوریاں کرنیاں۔ اور سب توں بڑی گل اے، اس زمانے چ اینے وسائل وی نہیں ہوندے سن۔ تے جو کپڑا اوہناں نے لے دتا، کدی پتہ ای نہیں سی سانوں کہ اسیں جا کے خود کپڑا خریدنا وی۔ تے اس طرح اوہ جو لے کے آ جاندے سن پیرنٹس، اوہ اسیں پا لیندے ہوندے ساں بئی ایہہ نواں سوٹ آ گیا۔ بس نویں سوٹ دا چاء ہوندا سی، کوئی ہور چیز دا پتہ نہیں ہوندا سی۔ جتی جیہڑی اوہناں نے لے دتی، باٹا دی جتی مشہور ہمیشہ، اوہ دو تنیاں والی، اک سبز رنگ دیاں دو تنیاں جیہیاں ہوندیاں سن، اوہ باٹا دی جتی تے سکول دے کالے شوز، تے اوہ ہر بچے نوں مل جاندا ہوندا سی۔ جتی بار بار گنڈھائی جاندی سی، کدی اس طرح ڈیمانڈ نہیں ہوندی سی کہ اسیں ایہہ جتی نہیں پانی اے تے ایہہ کیوں اینی دفعہ گنڈھائی جا رہی اے۔ اوہ جدوں تک اوہ گنڈھ گنڈھ کے جتی آپ نہیں نا چیخ پیندی سی کہ للہ معاف کر دیجیے، اودوں تک اوہنوں گنڈھایا جاندا سی۔ پر ایہہ وے کہ جتی وی کدی اپنی پسند دی نہیں لئی جاندی سی، پیرنٹس جو لے کے دے جاندے سن اوہی۔ کہ ابو ساڈے کہندے ہوندے سن، "باٹا دی جتی لوو، نہیں تے جتیاں پینیاں نیں تہانوں، سدھی سدھی سادی سادی جتی لوو تے بس۔" تے اوہ باٹا دی جتی پان دے وی کم آندی سی تے کھان دے وی کم آندی ہوندی سی۔ تے اس طرح دے زمانے سن کہ تہاڈی اپنی کوئی چوائس نہیں ہوندی سی۔ فیر اس توں بعد جدوں بچی، کیونکہ بچے یا بچیاں اس ماحول دے، گھر دے بڑے ای فیصلہ کردے سن کی لے کے آنا وے۔ اوہناں دی مرضی توں بغیر گھر وچ کوئی شے نہیں آندی سی، بڑے ای کردے سن۔ اس طرح جدوں بچی شادی ہو کے جاندی سی، اودوں وی فیر اوہ جیہڑے بڑے ہوندے سن اس گھر دے، اوہی کر ہوندے سن۔ نہ اس لڑکی دا شوہر اینا طاقتور ہوندا سی، ٹارزن نہیں ہوندا سی اس زمانے چ، اوہ وچارا لسا جیہا ای ہوندا سی۔ شبیر حسین صاحب ورگا لسا جیہا ای ہوندا سی کہ جو ماں پیو کہندے سن نا، اوہی کرنا ہوندا سی اوہنے۔ تے باقی کی کہندے نیں، اوہ بچیاں وی جیہڑیاں آندیاں سن، اوہ وی لسیاں لسیاں جیہیاں ہوندیاں سن کہ کوئی نہیں ہوندا سی۔ بڑے مطلب مذاق دی حد، چلو اک مذاق دے طور تے اسیں گل کر دینے آں۔ تے اس طرح پر بڑے ای فیصلہ کردے سن کہ کتھے کی جانا وے، کیہنے کی لینا وے، کی خریداری ہونی اے، کوئی شادی بیاہ دا معاملات آ گئے نیں، کسے نوں دینا لینا کرنا وے، کسے نے کسے نوں گھر انوائٹ کرنا وے، کوئی آ رہیا وے، اوہدے کی اخراجات ہونے نیں، کسے نوں جو وی لین دین دے معاملات، جو وی کچھ ہوندا سی نا، اوہ جیہڑے نا پیرنٹس اوہ وڈے ای کردے ہوندے سن۔ بچیاں کول نہیں پچھیا جاندا سی کہ کی کریے تے کی نہیں کریے۔ بڑے کردے سن، بچے اوہناں دے پچھے، ہاں ٹھیک اے بئی ساڈے ماں باپ نے کیتا اے یا ساڈے بڑے بزرگاں نے کیتا وے، تے اوہ بالکل تسلیم کیتا جاندا سی، کسے دی کوئی ایسی چوائس نہیں ہوندی سی۔ بچیاں وی جا کے کوئی بے جا ڈیمانڈز نہیں سسرال وچ کردیاں سن۔ بس ایہہ وی کہ اپنا کی کہندے نیں، جو ملدا سی اس گھر وچ، اوہ صبر شکر دے نال گزارا کردیاں سن۔ اج کل تسیں دیکھو کہ بچے جیہڑے نیں اوہ اپنی مرضی کردے نیں، جتھے مرضی جا رہے نیں، جتھے مرضی کھا رہے نیں، جو کر رہے نیں۔ پیرنٹس نوں اس طرح اہمیت نہیں ہے کہ اوہناں کول پچھ کے کوئی کم کیتا جاوے، کیونکہ اوہناں دی مرضی ہے نا، اوہناں دی زندگی شروع ہو چکی ہے۔ اوہ اپنی زندگی نوں بہتر طور تے جان سکدے نیں، اوہ اپنی زندگی دے بہتر فیصلے کر سکدے نیں۔ اس لئی پیرنٹس نوں بالکل نہیں پچھیا جاندا کہ اسیں کوئی چیز خریدنی ہے یا اسیں کجھ شے لینی ہے یا کجھ کرنا ہے۔ بڑے بڑے معاملات چ تے بالکل ماں باپ دی مرضی توں بغیر کجھ ہوندا ہی نہیں سی کہ بھئی کوئی زمین دا ٹکڑا لینا وے، کوئی مکان لینا وے، کجھ ہور چیز اسیں لینی کرنی ہے، بڑیاں نوں وچ پا کے کر کے صلاح مشورے نال چیزاں ہوندیاں سن۔ لیکن اج کل ہر بندہ جیہڑا ہے نا، اوہ آزاد ہے۔ اوہ کہندا میری مرضی ہے، میں جو کراں، مینوں کوئی کجھ کہوے نہ۔ ایہہ زمانہ جیہڑا بہت زیادہ بدل چکیا وے۔ بہرحال، پرانے لوک جیہڑے سن، جو جس طریقے نال اوہناں نے گزاریا وے، اوہناں نوں ایہہ چیزاں تھوڑا جیہا کردیاں نیں، پریشان وی کردیاں نیں، تھوڑا ہوندیاں نیں۔ لیکن جیہڑے نئے زمانے دے لوک نیں، اوہناں نے اکھ ہی ایسے زمانے چ کھولی ہے، اوہناں واسطے اک نارمل چیز ہے۔ تے شبیر حسین صاحب نے وی جیویں دن کہیا کہ بھئی ایہہ زمانہ، کہندا زمانہ نہیں ہوندا، لوک ہی بدلدے نیں۔ تے بالکل صحیح ہے کہ زمانہ نہیں بدلدا، لوک خود بدلدے نیں، اوہ چیزاں دوسری دوسریاں اپنا لیندے نیں، اوہنوں زمانے دا ناں دتا جاندا وے۔ بہرحال، بہت چینج آ گیا وے کہ تسیں رہن سہن دے حوالے نال دیکھو، بات چیت دے حوالے نال دیکھو، تسیں، کی کہندے نیں، ملن جلن دے حوالے نال دیکھو، تسیں کسے وی چیز تے، شادی بیاہ دے حوالے نال دیکھو، زمانہ بہت زیادہ بدل گیا وے۔ تے اسیں تھوڑا جیہا کل میں، اج تے ہن میں نویں سال دیاں مبارکباد دتیاں، اسیں تھوڑا جیہا اک یوٹیوب دے حوالے نال وی ذکر کراں گے کہ یوٹیوبرز دے حوالے دے نال تھوڑی جیہی میں گل کرنا چاہ رہی ساں کہ اوہ اسیں انشاءاللہ کل کراں گے کہ یوٹیوب دے اُتے جو جو چیزاں دکھائیاں جا رہیاں نیں، کس طرح بعض چیزاں نوں تنقید دا نشانہ بنایا جا رہیا ہے۔ بس اس طرح کہ بہت ایہہ زمانے the change ہے جیہڑا، تے اوہ بہت ہر چیز چ تہانوں نظر آندا وے۔ تے اوہ تے زمانے دا جیہڑا چلدا رہندا ہے نا تسلسل تبدیلی دا، اوہ چلدا ہی رہنا، ایہہ عمل رکنا نہیں۔ بہرحال، اج وی جیہڑے اچھے، جیہڑے ایسے گھرانے نیں یا بچے نیں جیہڑے اپنے پیرنٹس دی عزت کردے نیں، اوہناں دا ادب کردے نیں، اوہناں دا لحاظ کردے نیں، اوہناں نوں لے کے چلدے نیں، اوہ ختم نہیں ہوئی کوئی اچھائی، ہلے وی ختم نہیں ہوئی ہے۔ بے شک غلط چیزاں بہت زیادہ پھیل گئیاں نیں کہ اولڈ ہاؤسز بن گئے نیں۔ اور تسیں دیکھو پیرنٹس نوں کس طرح، ہن تے پاکستان چ میں سنیا بہت زیادہ اولڈ ہاؤس بن گئے نیں تے پیرنٹس نوں اوہناں وچ سٹ دتا جاندا وے، اوہناں نوں داخل کرا دتا جاندا وے۔ لیکن اج وی ایسے لوک ہیگے نیں جیہڑے ماں باپ نوں سر اکھاں تے بٹھاندے نیں۔ اوہ کدی وی اچھائی ختم نہیں ہوندی۔ دنیا اودوں تک قائم رہنی ہے جدوں تک اچھائی باقی۔ جس دن بالکل اچھائی ختم ہو جائے گی نا، شاید فیر دنیا اس دن نہ رہوے۔ اچھائی دی وجہ، کہندے نیں اللہ پاک جیہڑا اک بچہ دنیا چ بھیجدا وے نا، اک نواں بندہ، اوہ اس بھیجدا وے کہ ایہہ جا کے اچھائی کرے گا اور ایہہ سلسلہ اچھائی دا چلدا رہے گا۔ ہر نواں بچہ آن والا اک پیغام لے کے آندا ہے اچھائی دا۔ بہرحال ایہہ وے کہ ایہہ چیزاں تے چلنیاں نیں، لیکن ایہہ اتھے وی اسیں دیکھ رہے ہاں، اولڈ ہاؤسز بنے ہوئے نیں یا ایسے افراد نیں جیہڑے بالکل اوہناں نوں پچھدا نہیں۔ اور پاکستان چ وی بہت اکثر ویڈیوز اسیں دیکھنے آں نا، اوہدے وچ ہن آ گیا وے کہ اوہ ایسا مدرز ڈے تے، فادرز ڈے تے جا کے پیرنٹس نوں فیر پچھ لیا جاندا ہے۔ کوئی اوہناں دناں تے وی نہیں پچھدا تے بس بھئی اوہ وچارے بیٹھے رہندے نیں تے اوتھے اوہناں دی زندگی، فیر اوہناں دی سٹوریز جا کے جیہڑے کیمرہ مین جیہڑے نیں ریکارڈ کردے نیں۔ ہر گھر دی اک الگ سٹوری، ہر انسان دی اک الگ سٹوری ہوندی ہے۔ تے ایہہ چیزاں جیہڑیاں نیں فیر تکلیف دیندیاں نیں جدوں اسیں دیکھنے آں کہ کتھے ماں باپ نوں اس طرح درجہ دتا جاندا سی کہ بالکل، ظاہر ہے اللہ رب العزت دی ذات تے ہیگی ہے نا، اوہنے تے بھیجیا، لیکن زمین دے اُپر جیہڑا سب توں زیادہ عزت کیتی جاندی سی، اوہ ماں باپ دی کیتی جاندی سی۔ لوک کہندے ماں باپ دی خدمت توں ودھ کے کوئی ہے ہی نہیں۔ اوہ مکہ مدینہ نہ جاؤ، اوہ تہاڈا مکہ مدینہ ایہی جے۔ اس زمانے چ سہولتاں نہیں ہوندیاں سن تے بڑے اک طرح محاورتاً کہہ دیندے ہوندے سن کہ مکہ مدینہ، تہاڈا مکہ مدینہ ایہی جے، بھئی ایہناں دی خدمت کر لوو تے ایہی مکہ مدینہ۔ تے اج اوہ مکہ مدینہ جیہڑے نیں، اوہ وچارے رلے پئے نیں، اوہ گلیاں چ، کوچیاں چ، اولڈ ہومز وچ، اور اس طرح اوہناں دیاں کی کی سٹوریاں نیں، کی کی کہانیاں نیں۔ تے گل تھوڑی جیہی اداسی دی طرف چلی گئی ہے، لیکن ایہہ وے کہ بس انسان دے اندر جو کجھ ہوندا وے، فیر اسیں آپس چ، ساڈے ویہڑے دی خوبی تے ایہی ہے نا کہ اسیں بیٹھ کے فیر آپس چ ڈسکس کر لینے آں۔ کہ اوہناں نایاب زمانیاں چ پیرنٹس the کس طرح احترام کیتا جاندا سی۔ اوہناں دی اجازت توں بغیر کوئی کم نہیں کیتا جاندا سی، اوہناں نوں چوں دا لفظ وی نہیں کہیا جاندا سی۔ اور اج والدین جیہڑے نیں بہت زیادہ، جیہڑا نا اوہ اولڈ ہومز وچ پا دتے گئے نیں اور اوہناں نوں کوئی پچھن والا نہیں ہے۔ تے بہرحال اللہ پاک رحم فرمائے، اللہ پاک ہدایت دیوے ساریاں نوں۔ ہدایت دی دعا منگدے رہنا چاہیدا ہے کہ پتہ نہیں اللہ کیہڑے ویلے دے دیوے۔ تے چلو جی، اج تے ہن اسی ایہہ کر لیا، تھوڑی جیہی اسی اپنا کھان پکان دا کیتا وے۔ تے چلو جی، اس توں بعد اسی ہن کراں گے فیر انشاءاللہ۔ میرے ولوں فیر تہانوں ساریاں نوں اک دفعہ دل دی گہرائیاں دے نال مبارکباد ساریاں نوں۔ تھوڑیاں نہیں، ڈھیر ساریاں، ڈھیر ساریاں مبارکباداں۔ فیر انشاءاللہ ملاں گے اک نویں گل دے نال۔ اور مینوں ایہہ وی پتہ وے کہ عظمیٰ نے فیر لکھنا ہے کہ باجی تہاڈا دوپٹہ بڑا پیا چنگا لگدا وے۔ تے میں پہلوں ہی دس دینی آں کہ عظمیٰ نے ایہہ جملہ لکھنا۔ تے چلو جی، ہن اسی کی کہندے تھوڑی چاہ پیے، ٹائم خاصا ہو گیا وے۔ تے فیر ملنے آں اک نویں گل دے نال، نویں یاد دے نال۔ اللہ حافظ تے رب راکھا۔ اللہ کرے ایہہ نواں سال ساری دنیا واسطے خوشیاں لے کے آوے۔ رب نہ کرے، رب نہ کرے تے چلا جاویں سانوں چھڈ کے، دس رویا کریں گا سانوں یاد کر کے۔ ہو رب نہ کرے، رب نہ کرے تے چلا جاویں مینوں چھڈ کے، دس رویا کریں گا مینوں یاد کر کے، رب نہ کرے۔ تے چلو جی، رب نہ کرے چلا جاویں سانوں چھڈ کے۔ تے اج میں بڑے سارے کپڑے وی لاہ لئے نیں دھون واسطے۔ نیچے پورے بیڈ دی جیہڑی ہے نا میں چادر، تکیے، گاؤ تکیے دے کور تے سب، پروٹیکٹر جیہڑا گدے دے اپر چڑھایا ہوندا، اوہ بس ایسا جوش آ گیا سانوں۔ اسی کہیا سارے لاہ دو اج کپڑے۔ تے اوہ اینا ڈھیر اتر آیا، جو لاہ لیا نا جوش جذبات وچ، فیر مینوں پتہ چلیا کہ بہت زیادہ ہی کھلارا میں پا لیا ہے۔ تے پر کوئی گل نہیں، اسی کی کہندے ہن ایہناں نوں دھوواں گے، بھاویں 2 دن لا کے دھوئیے۔ اگر خماش اٹھ جاندا وے، تے میرا ارادہ ایہہ سی کہ میں اوہنوں نال لے جاواں تے فیر اسی اوتھے ہی جا کے دھو کے لے کے آ جائیے مشین وچ، بڑی مشین چ پا کے، تاکہ نال ہی نال سک جاوے۔ لیکن اوہدے چانسز گھٹ نیں کہ خماش ہالے تک اٹھیا ہی نہیں ہے، تے تھوڑی دیر تک فیر شاماں پے جانیاں نیں۔ گلاں دل دیاں دل وچ رہ گئیاں، شاماں پے گئیاں، ہائے شاماں پے گئیاں۔ میں ایتھے ہتھ رکھیا نا، مینوں فیل ہویا ایتھے کچھ لگیا ہویا، تے میں کہیا چلو صاف کر دواں۔ گلاں دل دیاں دل وچ رہ گئیاں، شاماں پے گئیاں، ہائے شاماں پے گئیاں۔ تے چلو جی، تہانوں اک دفعہ ایتھے باہر دا منظر دکھا دیتے ہیں۔ لو دیکھ لو، سوہنے سوہنے بدل، اسمان خاصا کلیئر ہے۔ کل بہت وسیا وے، پر اج خاصا کلیئر ہے۔ لیکن ایہہ وے کہ ٹھنڈک خاصی زیادہ وے، مائنس وچ چل رہیا ٹیمپریچر۔ تے اسی فیر تہانوں ملنے آں اک نویں گل دے نال۔ بس اللہ حافظ تے رب راکھا۔ اج اسی بنا رہے ہاں چکن بون لیس۔ چکن بون لیس بنا رہی ہاں میں۔ ایہدے وچ پا دیواں گے اسی آئل۔ آئل تھوڑا گرم کراں گے اسی۔ آئل دے وچ اسی پا داں گے ادرک لہسن چاپ کیتا ہویا۔ ادرک لہسن ذرا جیہا اسی گھمایا وے اور اوہدے وچ اسی شامل کر داں گے چاپ کیتے ہوئے پیاز۔ پیاز دے اپر ہلکا جیہا گلابی کلر آ گیا وے۔ اس سٹیج وچ اسی فیر ایہدے وچ شامل کر داں گے چکن۔ چکن نوں اسی پا کے چنگی طرح ایہدے وچ بھناں گے۔ جدوں تک چکن اپنا پانی چھڈے گا اور فیر خشک ہوئے گا، اودوں تک اسی کوئی مسالہ نہیں پاواں گے۔ چکن نوں اسی ڈھک دتا سی تھوڑا جیہا بھن کے۔ چکن نے اپنا پانی دیکھو چھڈنا شروع کیتا وے۔ تے پانی بالکل جدوں خشک ہوئے گا نا، فیر اسی باقی چیزاں شامل کراں گے۔ چکن دا پانی پورا خشک ہو گیا اور آئل چھڈ دتا چکن نے۔ جنا وی اسی مطلب پانی پایا تے نہیں سی، لیکن ظاہر ہے چکن دا جیہڑا اپنا پانی ہوندا وے، اوہ اچھا جیہا خشک ہو گیا وے۔ ہن اس سٹیج تے اسی دیکھ لیا کہ اچھی طرح کہ آئل نکل آیا وے۔ اسی ایہدے وچ پا داں گے ہری مرچ اور ٹماٹر۔ ہن اسی ایہدے وچ پا دیواں گے نمک، لال مرچ، کالی مرچ، سکا دھنیا، نال ایہدے وچ جائے گی تھوڑی جیہی کٹی ہوئی مرچ۔ اچھا جیہا ایہنوں مکس کراں گے اسی۔ سارے مصالحے پا کے اسی نال نال ہلاندے جاواں گے۔ دیکھو کنا خوبصورت کلر وی آ گیا۔ بس تھوڑے جیہے ٹماٹر دی بھنائی ہو جائے، ساڈی جیہڑی نا بون لیس کڑاہی تیار ہو جائے گی۔ بہت ہی زبردست بندی اے۔ چکن دا پانی تقریباً خشک ہون والا اے اور آئل اپر آنا شروع ہو گیا وے۔ بس بھئی ساڈی ہانڈی بالکل نزدیک پہنچ چکی اے تیاری دے۔ چکن بون لیس کڑاہی، چکن ہانڈی، جو وی ایہنوں کہ ناں دے دیوو، بہرحال تیار اے، کڑاہی بالکل تیار اے۔ اور ایہدے اتے اسی ہن پا دیواں گے تھوڑا جیہا ہرا دھنیا اور کٹیا ہویا ادرک۔ اسی نیچوں کر داں گے چولہے نوں بند اور اپر رکھ دیواں گے ڈھکن، تاکہ ایہناں چیزاں دی خوشبو وی جیہڑی اے نا ایہدے وچ بس جاوے۔ دیکھو کنی اچھی جیہی چکن ہانڈی ساڈی تیار ہو گئی اے، زبردست خوشبو آ رہیاں نیں۔ ہن اسی روٹی بناواں گے تے کھاواں گے۔ نان دے نال کھاؤ، پراٹھے نال کھاؤ، روٹی نال کھاؤ، جس چیز نال مرضی کھاؤ، بہت مزیدار بندی۔